اب میں دعوت خطاب دیتا ہوں محترم جناب ترجمان مسلک اہل حدیث فضیلت الشیخ حضرت مولانا ہارون یاسر بگوی صاحب حافظہ اللہ مائک پر تشریف لا چکے ہیں۔ پوری دل جمی کے ساتھ ان کی گفتگو سماعت فرمائیں۔ الحمدللہ یہ کسی تعارف کے محتاج نہیں ہے، پورے ملک میں الحمدللہ ان کی خطابت اور ان کی تبلیغ سے لوگ الحمدللہ فائدہ اٹھا رہے ہیں۔ اللہ تبارک و تعالی ان کو صحت سلامتی ایمان والی لمبی زندگی عطا فرمائے۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی سید الانبیاء اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور۔ نام اللہ دا ورد زبان کر لے، دشمن پرے پرے نارین تے پھر آکھیں اللہ پاک دے نام دی ٹھیل بیڑی، تیری بیڑی نہ ترے تے پھر آکھیں سوکے آسو میدان دے باغ تیرے یاسر ہرے نہ ہونل تے پھر آکھیں پڑھ پاک درود دعا منگی اللہ پوری نہ کرے تے پھر آکھیں۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد الرسول اللہ جنہ مجمع نے درود پاک دی آواز نہیں آئی، سونے نبی علیہ السلام نے فرمایا جیڑا درود پاک پڑھنا بھول گیا او جنت دا راہ بھول گیا۔ نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ چاہتا ہے نا میرا مکان میری کوٹھی قیامت والے دن نبی علیہ السلام دے نال ہوئے، آپ فرماندے نے میرے تے زیادہ درود پڑھیا جی اللہ جنت چے کوٹھیاں میرے نال بنا دے گا۔ جڑا بندہ ہے جانتا ہے اللہ جانتا ہے کئی بندے کاروبار نہ چلے، بیٹا نہ ہوئے، بیمار ہو جان، کسے پیر کو جا کے بزرگ کو تعویذ لے آکے لٹکان کے گلے گارنٹی نہیں، تعویذ لٹکان نال کاروبار چلے یا نہ چلے، تعویذ پان نال
بیٹا ہوئے یا نہ ہوئے تعویذ گل چے لٹکان نال بیماری جائے یا نہ جائے گرنٹی نال آکھیا میرے پاک محمد نے صلی اللہ علیہ وسلم جڑا میرے ذات تے درود پاک پڑھے گا اللہ سارے کام ہی سدھے فرما دے گا جندہ کوئی بھی کام سالان دے سال لانگیا نے اڑیا گھلے آج تو ہی ہوندے یار تے سچے دل نال درود پاک پڑھنا شروع کر دے میرا اللہ رحمت دا نزول فرما دے گا نبی علیہ السلام دا نام سن کے درود پاک سارے پڑھو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دعا فرماؤ جن آج دے پروگرام کرائے بھائی شکیل صاحب اور انہاں دے دوست احباب بھائی بلال صاحب اللہ نے انہوں نے بیٹا دیتا ہے دعا کرو اللہ اس بچے بلال نو قرآن دا حافظ بنا دے وے اللہ عالم دین بنا دے اور دعا فرماؤ اللہ پاک حاجی عبدالرحیم صاحب اللہ پاک انہوں نے مکمل صحت عطا فرما دے اور اللہ کریم میرے بھائی دا سنڈے سن 2-3 دن پہلے حاجی سلیم صاحب فوت ہوئے نے اللہ قبر حد نگاہ وسیع فرما دے اور حاجی موسیٰ صاحب نہ لے آج حاجی اسماعیل صاحب اللہ مکمل صحت عطا فرما دے اینی گرمی چے بیٹھے ہوں لگتا ہے جنت لین آئے ہو اور ایویں گرمی چے کون آندہ ہے اللہ سونے ہیں میرے سونے اللہ توڑے قرآن دی توڑے محبوب دے فرمان دی لذت کنی ہے بندیاں نو گرمی دی پرواہی کوئی نہیں انشاءاللہ اللہ 2 گرمیاں کٹھیاں نہیں فرمان کے مومن تے جنہیں ایتھے گرمی چے اللہ دے گھر چے پہ کے گرمی برداشت کر لیں اللہ اگلے جہان دی گرمی کو لوں بچا لے گا کہو انشاءاللہ اللہ اس گرمی کو لوں بچائے جڑی گرمی قبر چے جدو پراواں یاران لادی لا کے مٹی پا کے آنا ہے اس گرمی نے جاندیاں نالی کچھ دنوں تو بعد کفن کتھے ہونا ہے ہڈیاں کتھے ہونیاں نے اللہ اس گرمی کو لو محفوظ فرما لے اللہ سونے ہیں میں مسافر ہوں میری درد دل نال دعائے اے جننے آئے نے ایس گرمی چے بہ کے تیرے گھر چے تیرے یار دیاں گلاں سنن آئے نے اللہ انہاں نو قیامت تکراں اللہ قیامت تکراں انہاں دے کفن بھی میلے نہ کری سنو تے آن نال توجہ نال ایس دور چے ویسے پائی بلال نے تا ماشاءاللہ بڑی اے نیکی والا کام کیتا ہے سارے واسطے کھانا بلایا ہے دین دی محفل سجائی خوشی منائی عموماً بیٹا ہوئے تے خوشیاں ہوندیاں نے بیٹی ہوئے تے لوگ سر لکان دے نے بیٹا ہوئے نا ٹیلی فون بھی ہوندہ ہے جی مبارک ہوئے مٹھیائی ونڈی جان دی بیٹی پیدا ہوئے تے کئی کسے نو دس دے ہی نہیں شرم دے مارے نا دس دے نہیں سونیاں جے بیٹیاں ایڈی بری چیز ہوندیاں اللہ آپ دے یار نو کٹھیاں چار نہ دیں دے جے بیٹیاں ایڈیاں بریاں ہوندیاں اللہ کدی اپنے محبوب نو کٹھیاں چار تیاں دتیاں نے دعا کرو اللہ سانو تیاں نال پہنا نال ماما نال بیویاں نال پیار کرن دی توفیق دے چھڑے قرآن آندہ للہ ملک السماوات والارض زمین آسمانہ نو بنان والا کونے سارے بول کے دسو زمین بنان والا کونے آسمان بنان والا کونے ایڈے ایڈے وڈے پہاڑ انہوں بنان والا کونے سارے بولو انہاں پہاڑانوں روکن والا کونے ساڑھا اللہ کیڑا اللہ بابا جی قسمیں موتی پرو دیتے بابا جی آندے نے پہاڑاں دے زمین اتے انہیں کلے ٹھوک دیتے نے
پہاڑاں دے زمین اتے انہیں کلے ٹھوک دیتے نے اے تھم باج ویکھو کیویں آسمان روک دیتے نے اوے کیویں پیا چلدا اے نظام ساڈے اللہ دا کنا اونچا شان تے مقام ساڈے اللہ دا اے ویکھو آسمان والے دے صدا کوئی عیب نہیں کوئی چیز اللہ دیاں نظراں تو غیب نہیں لنگر خانہ کھلا ہویا عام ساڈے اللہ دا کنا اونچا شان تے مقام ساڈے اللہ دا اللہ دا قرآن دا یا بولی میں یشاء اناسا لگ دے علماء کرام ماشاءاللہ تشریف فرمانے اللہ پاک نے پہلے تذکرائی بیٹیاں دا فرما دیتے اللہ پاک نے پہلے نائی تھیاں دا لے آئے نا اللہ پاک بیٹیاں دیوے مدھے تے واٹنا پایا کریں اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اے عورت اے بیٹی دے روپ تے آئے نا میرے پاک محمد نے کنا پیار کر کے وغا دیتے اگر عورت نا بیوی دے روپ تے آئے میرے سونے نبی نے لوگانوں دس دیتے اینا بیویاں نال کی سلوک کرنا اگر عورت ماں دے روپ اندر آئے نا میرے سونے نبی سلام کر کے ماں دا وغا دیتے ماں دا احترام کر کے سونے نبی نے وغا دیتے اگر عورت بہن دے روپ اندر آئے یعنی بہن دے روپ اندر آئے نا میرے پاک محمد درود پاک دی آواز آئے جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی نے بہن دا احترام کر کے وغا دیتے ان سن لو تیان دے نال بیٹی اگر بیٹی دے روپ اندر آئے نا اللہ پاک نے اپنے پاک محمد صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک نے سب تو پہلی بیٹی عطا فرمائی میرے سونے نبی نے نا اون دانا بڑیاں چاواں دے نال آپ سرکار نے سیدہ زینب رکھیا اور سونے اللہ پاک نے اپنے یار نو دوسری بیٹی عطا فرمائی میرے سونے نبی نے اون دانا رکیہ رکھیا اللہ پاک نے اپنے یار نو تیسری بیٹی عطا فرمائی میرے سونے نبی نے اون دانا ام کلثوم رکھیا اللہ پاک نے اپنے یار نو چوتھی بیٹی عطا فرمائی میرے سونے نبی نے این دانا بڑے پیار دے نال سیدہ فاطمہ تو زہرا رکھیا رضی اللہ تعالیٰ عنہ کنا پیار سی میرے پاک محمد نو صلی اللہ علیہ وسلم نو اپنیاں بیٹیاں دے نال سونے نبی نو کنا پیار اور تیاں والے ہو اینا بیٹیاں نال پیار کریا کر اینا تیاں کولو نفرت نہ کریا کر اور سن لیتے آن دے نال اور نجف پوریا پہاڑاں دیاں چوٹیاں تے رہن والے کان کھول کے سن لینا میرا سونا نبی رحیم تے کریم بن کے آئیں رحیمیاں کریمیاں دے دریا پہ چل دے رہیں میرے سونے نبی نے اونا واسطے بدعاں نہیں کیتیاں جنہ تیف اندر پتھر مارے نا میرے سونے نبی اونا واسطے بھی دعاں منگیاں لیکن تیاں دا معاملہ آگیا ہے نا آن فرمان لگے میرے صحابیوں آج مکہ فتح ہو رہے ہیں نا سن لو میرے
صحابیوں سن لو اج میں سارے نو چھڈ دینا لیکن جن نے میری بیٹی نو نیزا مارے میں نہیں جے معاف کرنا صحابہ کرام نے سونے نالے تے آکھن ڈے جے جڑا اگے لگ کے دوڑ جائے نا اج اونوں تساں نہیں مارنا اند کر کے جڑا دوویں بازو کھڑے کر دینا اج اوندے تے تلوار نہیں چکنی آپ فرمان لگے ہاں اگر میری دھی دا دشمن اگے لگ کے نس جائے تے تلوار مار کے اوندی تاویں تھون لا دینی اگر میری بیٹی دا دشمن خانہ کعبہ نال چمبڑ جائے اوندی تلوار مار کے اتھے ہی تھون لا دینی اینا پیار سینا میرے پاک محمد نو صلی اللہ علیہ وسلم نو اپنی بیٹی فاطمہ دے نال آدھا مدینہ شہر اللہ تسی جنہیں آئے تو انو سارے انو ہی مدینہ وخا دیں جنہیں جنہیں چھیتی جانا ہے ایک واری سجا ہاتھ چوک کے آمین آکھو اللہ جنہیں آئے نے اے جنہیں بزرگ جوان آئے نے سابنو مدینہ وخا دے کڑا مدینہ ساڑھے بابے قسم موتی پرو دیتے آندھنے مینو لینا پھیرو اینا شہران دے وچ دل لگ دے نبی جی دے پیران دے پھر کہو سبحان اللہ مینوں لینا پھیرو اینا شہران دے وچ دل لگ دے اور دل لگ دے نبی جی دے پیران دے وچ دل کر دائیں دل کر دائیں دل کر دائیں روزے دے پاس ہوں اس جنت تم کا دینا اداس ہوا کیوں اور لکھے آ جاواں اور لکھے آ جاواں میں بھی لالان تے زبیران دے وچ لکھے آ جاواں آمین تے کہہ دے اور لکھے آ جاواں لکھے آ جاواں میں حسان جائے شاعران دے وچ لکھے آ جاواں اور لکھے آ جاواں میں صدیقاں تے فاروقاں دے وچ دل لگ دے اور سارے پڑھ لو دل لگ دے نبی جی دے اچھی بولو پیراج دل لگ دے نبی جی دے پیران دے وچ اللہ جان دے قرآن دی ایمان دی تپشی نہیں ہوندی ایمان دی مٹھاسی نہیں ہوندی اے مومن قرآن سن دے مومن نو پیاس لگ دی کوئی نہیں کہو سبحان اللہ کہو سبحان اللہ حضرت عثمان کو لوں پوچھیا کسے نے عثمان جی توڑا پانی باندے گزارا کیویں پیاؤں دے آندھنے وہ پوچھن والے مومنو پیاس لگ دیئے تے قرآن پڑھن لگ بیندے قرآن ہی مومن دی پیاس مٹا دیندے اللہ جان دے تسی سارے مومن بیٹھے ہو سارے کہہ دے سبحان اللہ میرا پیر سچا پیران دا پیر سجنا جن دے نام نے کلے جا دیتا چیر سجنا ہون موڑ موڑ ہون موڑ موڑ نہ بیجو مینو غیران دے وچ دل لگ دے سارے پڑھ لو دل لگ دے نبی جی دے پیران دے وچ حضرت مدینے دے بازار اندر جا رہے سن اوہ سونیا لنگ دیاں لنگ دیاں حضرت کر کے رک جاندے نے مدینے دے بازار چن صحابہ نے سونیا خیر تے ہے وے آندے آندے تو سی رک گئے جی آؤ فرمان لگے میرے صحابیوں اے میری بیٹی فاطمہ دا کھارے میری بیٹی فاطمہ دے کروں بچیاں دے رومن دی آوازاں آ رہیاں نے میں محمد اگے کیویں جا سکنا مان ویکھو پیار میرے نبی نو تیاں نال پیار اللہ سونیا
کسے دی بیٹی نو دکھی نہ کریں آمین کہہ دیو اللہ جاندہ تیاں دے دکھ تے نبیاں نو بھی ہلا دین دینے اور بیٹیاں دے صدمے تے نبیاں نو بھی روا دین دینے میرے سونے نبیاں دینے میرے صحابیو اے میرے دل دے ٹکڑے سیدہ فاطمہ دا کارے میری تی دے کرو بچیاں دے رومن دی آوازاں آ رہیاں نے میری بیٹی کرو رومن دی آوازاں تے میں اگے کی میں جا سکنا اینا پیار سی تیاں نال میرے پاک محمد نو اوے دعا کریا کر اللہ جنہ کول بیٹے نہیں بیٹے اللہ تا فرما دیو جی آمین کہہ دیو اوے کدی کدی نا انسان نو بیٹا یاد آئی جاندے زندگی دے معاملات نے کدی کدی پتر یاد آئی جاندے اوے سونیاں کدی کدی پتر تے نبیاں نو یاد آ جاندہ سی بیٹیاں والے ویکھیاں نا حضرت شعیب علیہ السلام اے میرے اللہ دیاں مرضیاں جناب شعیب علیہ السلام دیاں بچیاں مدین دے علاقے اندر نا بکریاں چران دیاں پیاں نے حضرت موسیٰ علیہ السلام آئے آکے ویکھیاں نوجوان لڑکیاں نے اپنیاں بکریاں لے کے ایک ساڑھتے با پردہ کھڑیاں نے آکھے اللہ والیو اے تسی اپنیاں بکریاں نو پانی کیوں نہیں پہلان دیاں اینا بچیاں کولوں گل نہیں پی ہوندی آندیاں نے او مسافر ویر اسی تیاں اسی عورتاں اے بگانے مرد نے اسی اینا بیچ جا کے بکریاں نو کیویں پانی پہلائیں نالے اے سانو ساڑیاں بکریاں نو پانی نہیں پہلان دیں دیں اے اپنیاں بکریاں واسطے پانی کنویں چوں نکال لیندے نے اے چلے جان گے اینا دا بچیاں پانی اسی اپنیاں بکریاں نو پہلا لینیاں حضرت موسیٰ علیہ السلام کہن لگیں اللہ والیوں تو آڈا پرا کیوں نہیں آیا تو آڈا ویرا کیوں نہیں آیا اوہ نجف پوریاں کدی کدے کسے دی گل سیدھی جا کے دل نو اثر کر جاندی اوہ کدی کدی کسے دا بول جا کے دل ہلا دیں دے اینا بچیاں دے اتھرو ڈگ پینا آندیاں نے او ویرن جے ساڑا پرا ہوندہ آج سانو جنگل چے بکریاں تے نا چرانیاں پیندیاں جے ساڑا ماں جمعیاں ویرا ہوندہ آج سانو جنگل چے مال نا چرانا پیندہ اینا بچیاں دے کلے جیاں نو روگ پہ جاندیں اوہ سونیاں دعا کریا کر اللہ جنہ کول بھی بیٹے نہیں اللہ نیک بیٹے آتا فرما دے اللہ جان دے کدی کدی اے پتر تے نبیاں نو یاد آ جاندے اے پتر اللہ دی نعمت ایسی نے اللہ جان دے پتر پاویں 12 بھی ہون ایک بھی جدا ہو جاتے نبی رو رو کے اکھاں گواہ بہندے پتر پاویں 12 بھی ہون ایک بھی جدا ہو جائے اللہ دا قرآن دے نبی یعقوب علیہ السلام اے 40 سالی پتر دے صدمے چ رو رو کے اپنی اکھائیں گواہ بیٹھے اور کدی کدی بیٹا نا نبیاں نو چیتے آ جاندیں اینا بچیاں دیاں اکھاں ڈول پئیاں آندیاں نے او ویر ساڑا پرا کوئی نہیں اسی کلیاں پھیناواں تاں بکریاں چرانیاں تے ساڑا باپ کمزور ہو گئے ساڑا باپ بڑھا ہو گئے ہونوں نہیں آ سکتا نا جناب موسیٰ علیہ السلام نے بکریاں نو پانی پہلا دیتا واپس آئیاں نا حضرت شعیب علیہ السلام اے سوٹی لے کے دروازے تو باہر کھڑے ہو جاندے سن اور جندیاں بچیاں کام تے گئیاں ہون پلا مانو کیویں نہیں درا سکدیاں نہیں اور جندیاں جوان بیٹیاں لوکاں دیاں مزدوریاں کرن گئیاں ہون اس بابے نو کدوں سکون آ سکدا ہے نا اے سب کچھ مجبوریاں ہی کران دیاں نے
نے اللہ سونے جنہ کول بھی اللہ بیٹے نہیں نیک بیٹے عطا فرما دے حضرت شعیب علیہ السلام نے ویکھے بچیاں ٹائم تو پہلے آ گئیاں نے انج کر کے کلیجے نو رگ جا پہ جاندہ آندھنے شاءاللہ مولا خیر ہوئے آج میریاں تھیاں ٹائم تو پہلے کیوں مڑیاں دیاں نے بکریاں بھی رجیاں نے اینا بچیاں نے ویکھیا ابو دا چہرہ ویکھیا تے پریشان ہو جاندیاں نے آندیاں نے ابا جان اسیں تو اڈی چادر پاگن داغ نہیں لا سکدیاں اے سوچنا بھی نا اسی نبی دیاں بیٹیاں اسی نبی دیاں تیاں اوہ نجف پوریا کدی کدی بیٹا نبیاں نو بھی یاد آ جاندے بابا جیاں دینے بڑھا باپ شعیب تے پت کوئی نہ پائیاں بیٹیاں بکریاں چار دیاں بڑھا باپ شعیب تے پت کوئی نہ پائیاں بیٹیاں بکریاں چار دیاں پالانا شعیب دان دل کردان لذتان چکھے اے سب بہار دیاں دار اصل آکی دل دیاں کملیاں شانہ سمجھیاں ہی نہیں کردگار دیاں اے تیاں نال کنہ پیارے میرے پاک محمد ایک دفعہ درود پاک دی آواز آجے جناب محمد صلی اللہ علیہ وسلم جے بیٹی اے عورت تی دے روپ اندر آئے میرے نبی تیاں دے ہاتھ چومیاں کر دے سنن آج ساڑیاں بیٹیاں آجن ساڑیاں متھیاں تے واٹ پہ جندے میرے نبی اٹھ کے تی دا متھا چومیاں کر دے سن میرے نبی اٹھ کے تی دے ہاتھ چومیاں کر دے سن اینا پیار سی میرے نبی نو بیٹیاں دے نال اوے جے عورت اگر ایک ہوئی عورت اگر ماں دے روپ اندر آئے میرے نبی نو کنہ پیار سی اپنی امی دے نال مکہ شہر اندروں سجدہ آمینہ ایک دن سردار عبدالمطلب نو کہن لگیاں آندیاں نے سردار جی میں چانیاں میں اپنے سرتاج سردار عبداللہ دی قبر تے جانا چانیاں سردار عبدالمطلب آندہ دنی آمنن چلی جا پر چھتی واپس آ جائیں ایسا میرے پولتے نو میں نہ وکھاتے میں نو سکون نہیں آندہ اپنے پولتے محمد صلی اللہ علیہ وسلم نہیں آمنا جے میں پولتے نو نہ وکھاں میں نو سکون نہیں آندہ سردار عبدالمطلب جی تو نو سکون کی میں آئیں اللہ نے اپنے یار نو بنا لگیاں رین جائیں لا چھڑیاں نے اللہ نے اپنے محبوب نو بنان لگیاں اللہ نے حسن میرے سونے نو دے کے کلمہ توڑ چھڑیاں نے سردار جی تو انو کی میں سکون آئیں سیدہ آمنہ میرے پاک محمد درود پاک پڑھ اللہ دی قسم رحمت دا نزول ہو جائے گا جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار نو لے کے انج کر کے سردار عبداللہ دی قبر تے آندیاں نے میرے بلے ویکھو نا میرے سونے نبی پیارے نبی انج کر کے اپنے ابو دی قبر تے ہاتھ پہ مار دیں نکی جی عمر 5-6 سال دن واپس آئے نا سردار عبداللہ دی قبر تو واپس آئے مقام ابوات آئے نا مائی ام ایمن اے لونڈی بھی نالیں مقام ابوات آئے نا سیدہ آمنہ کہن لگیاں نی ام ایمن میرے پیٹ اندر درد دینا اور درد زیادہ ہوندہ گیا نالی کہن لگیاں نی ام ایمن میں نو ایمیں لگ دے میرے
میرے آخری ٹائم آن لگے نے مینوں ایویں لگدا ہے میرے آخری ٹائم آ گئے ام ایمن کہن لگیاں نی آمنا انج دیاں گلاں نہیں کری دیاں بچیاں دے کول ماں آمنا کہن لگیاں میرے بیٹا محمد صلی اللہ علیہ وسلم سیدہ آمنہ نے آپ سرکار میرے سونے نبی نوں اپنی چھاتی تے لٹا لیندیاں نے میرے نبی 6 سال دی عمر اپنی امی جی دی چھاتی تے لیٹے نے سیدہ آمنہ روندیاں پیاں نے نالے کہن لگیاں بیٹا محمد صلی اللہ علیہ وسلم او بیٹا اللہ تانوں بڑیاں شاناں دے گا پر مینوں ویکھنیاں نصیب ہی نہیں ہونیاں میرے بیٹا اللہ تینوں بڑیاں شاناں دے گا پر پتر مینوں ویکھنیاں نصیب نہیں ہونیاں آپ فرمان لگے نہیں میری پیاری امی انج دیاں گلاں نہیں کری دیاں نال میرے نبی سونے سونے معصوم ہاتھ اپنی امی دے آنسو پہ صاف کر دینے نی امی انج دیاں گلاں نہیں کری دیاں ماں متھا چم دی آندھی بیٹا ایویں لگدا ہے میں بھی تینوں چھڑ کے جا رہی ہوں اور سونیاں میرے نبی دے اتھرو ڈگ پے ماں دی چھاتی تے نا اج میرے سونے نبی دے اتھرو ڈگن لگ پے اوے ماواں نال پیار کریا کرن میرے سونے نبی کنا پیار پہ کر دینے اپنی امی نال اپنی امی دے اتھرو پہ صاف کر دینے اج میرے نبی نو نہیں پتہ نا ابو دی قبر تے آیا جان لگیاں امی دے اتے بھی مٹی پا دینی آج میرے نبی نو نہیں پتا نا آگے ابو دا سہارا نہیں آج جان لگیاں اپنی پیاری امی نو بھی قبر دے حوالے کر دینے سیدہ آمنہ روندیاں پیاں نے اوے نجف پوریا اللہ دی غیرت دی قسم کھا کے گل کرن لگا اللہ نے نا اپنے یار دے زین اندر گل آن نہیں دیتی اللہ پاک نے سونے نبی دے زین اندر ایک گل نہیں آن دیتی جے میرے نبی ایک بار بھی کہہ دیں دے اللہ سونے میری امی نو نہ لے کے جانا اللہ سونے میری امی نو نہ لے کے جانا اللہ دی قسم آیا ملک الموت پیچھے مڑ جانا سی اللہ اپنے یار دیاں گلاں نہیں موڑ سکدے اللہ نے اس وقت اپنے یار دے زین جے گلاں نہیں دیتی سیدہ آمنہ منہ چوم دیاں نال کہن لگیاں نہیں امی ایمن اللہ میرا بیٹا تے اے امانتی مکے پہنچا دیویں نال سردار نو آکھی سردار جی اللہ دے حوالے میرے بیٹے نو سنبھالنا دی رکھوالی کرنا ایویں کر دیاں میرے سونے نبی دے ہتھاں وچوں اوے سونے آکی دے دیویں صلاح کر لے نبی نے سارے جہان دے نبی نے شانہ والے نبی نے عظمت والے نبی میرے سونے نبی چان والے اشارہ کرن اللہ چان توڑ کے پیراں چے سوٹ دین اللہ کھن سونے پہاڑ والے اشارہ کر سونا بنا کے تیرے نال ٹور دینا انہی شان والے پیغمبر نے آج سینے تے لیٹے نے ملک الموت آ گیا سیدہ آمنہ دی رو پرواد ہو جاندی آج میرے نبی دے اللہ دا وعدہ پورا ہو جاندہ عالم یجد کا یتیم فاوان سونے یتیم پیدا کر کے نشان دیاں گا لوکی ویندی رہ جان گے ہون میرے نبی نا اینا معصوم ہتھاں دے نال اپنی امی دی قبر تے مٹی پہ پاندے نے اور جنہ دیاں ماواں ٹور گئیاں نے اپنی امی دی قبر تے جایا کرن اپنی ماں دی قبر تے دعا کریا کرن اللہ ماں دا فرما بردار لکھ دے وے گا جے ابو ٹور گیا ہے نا ابو دی قبر تے جا کے دعا کر اللہ باپ دا فرما بردار لکھ دے وے گا میرے سونے نبی نو مائیوں میں ایمن چھاتی تو پیچھے کھچ دیاں نے آدیاں نے بیٹا اٹھ پہ میرے بیٹا محمد اللہ دے وعدے
تقاضے پورے ہو گئے میرے سونے نبی دے اتھرو ڈگ دے پینے ماں دی چھاتی تے مائی ام ایمن قبر چے دفنان تو بعد واپس لے کے آ رہی نے میرے نبی پیچھا مڑ مڑ کے ماں دی قبر والے پہ تک دینے مینوں تے میں لگ دے اللہ نو کہہ رہے ہون گے اللہ سونے اگے ابو لے گئے جے اج ماں دا سایہ بھی اٹھ گئے بار بار ماں دی قبر والے پہ تک دینے ایک وقت آیا نا اللہ نے اپنے یار نو اے دوواں جہاناں دا سردار بنا دیتے میرے سونے نبی ننگ لنگ دے ماں دی قبر تے آئیں آکے میرے نبی نہ روئیں حضرت دیاں کھاں چوئیں پانی آئے نا ایتھوں معلوم ہوندہ ماں دی شان میرے پاک محمد دس دے پہنے آپ دیاں کھاں چونا انہیں اتھرو آئے اے تھلوں زمین مٹی بھی گلی ہون لگ پیں صحابہ دنے سونے خیر تے ایوے آج توڑیاں کھاں چوں پانی کنا پیاند ہے آپ فرمان لگے میرے صحابیوں مینوں روکنا نا اے مٹی دی ٹھیری میری ماں آمنہ دی قبر آج میں اپنی امی دی قبر والے وے کیا پیارونا آج میں ماں دی قبر دی مٹی دی ٹھیری والے وے کے پیارونا اوے ماں دی محبت قسم نبیانوں میں حلا دیں دیں میرے نبی نے ماں نال وفا کر کے وخا دیتی اور جنہ دیاں ماما ٹور گئیاں نے اللہ انہ دیاں قبران منور فرما دے اچھی آمین کہہ دیو میرے نبی نے ماں دا احترام کر کے دسیا لو کوئی سلام اندر ماں دی شان یا ماں دا مقام یا ہون عورت اگر عورت پہن دے روپ اندر آئے میرے نبی کنا احترام کر دے پہنے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی تشریف فرمانے میرے سونے نبی دے یار کچھ لوگ قیدی بنا کے لے آئے انہاں قیدیاں ویچنا ایک عورت وہ بھی قیدن بن کے آئی صحابہ نوں بار بار آندی او نبی پاک دے صحابیوں ایک بارا میں تواڈے پیر محمد صلی اللہ علیہ وسلم نوں ملنا چاہنیاں صحابہ کہن لگے بی بی ساڈا نبی تے پرائیاں عورتاں والے تک دا بھی نہیں آندی او نبی دے یاروں میں پرائی نہیں جن ایک بارا میں نو اپنے پیر دے کول تے لے کے چلو صحابہ نبی پاک کو اجازتاں لئیاں اس اللہ والی نو نبی پاک کو لے آندہ انج کر کے میرے سونے تشریف فرمانے سونے دا چہرائے میں پیا چمک دا جی میں چود میرا دا جان پیا چمک دا ہے سامنے آکے کھڑی ہو جاندی آئیں ویندیے تیرو پیندیے ایمیں لگتا ہے اس اللہ والی کلوں کنٹرول نہیں پہ ہوندہ پھر ویندیے تیرو پیندیے رو رو کے آخر کار بولی پیندی آندی او میرے ویر محمد صلی اللہ علیہ وسلم میرے سونے نبی ننگ انج کر کے نظران چکیاں لوکی تے میں نبیاں دا امام آندہ لوگ تے مینوں دوواں جہاناں دا سردار آندہ آج پہلی باراں مینوں پین وکڑی پراگ کہہ کے بلان والی کون ہے آج پہلی باراں مینوں ویر کہن والی کون ہے لوکی تے مینوں نبیاں دا امام آندہ آج مینوں پرا ویر کہہ کے بلان والی کون ہے میرے سونے نبی نظران تاں چکیاں فرمان لگے بی بی تو کون اس اللہ والی دے اتھرو آ جاندے نے پھران دیے میرے ویر محمد صلی اللہ علیہ وسلم فرمان لگے بی بی تو کون آندھی سونے میں تیری رضائی پھین شیمہ میں تینو ہفتھاں تے لوریاں دین دی رہی میرے ویر محمد میں رضائی تیری پھینا تے نالے رو کے آندھی سونوے ویرا بدر منیرا عالم دے سردارا
میں تیری بھین رضائی تے تمہیں ویر پیارا اوے ویرا نکیاں ہوندیاں ویکھی سی میں اے تیری شکل پیاری ہن بڑھیاں ہویاں کر ویکھی او ویرا ہن میں دوجی واری نالیاں دی ویرو ہن تو بن گیا پیر جگاں دا مل گیا شان او چہرہ اصحاباں تیرے آن پکڑ لے آنداں اے قوم قبیلہ میرا اے رو گیا دیئے بار باراں دیئے میرے ویر محمد صلی اللہ علیہ وسلم میرے سونے نبی ویندے نے مینوں پرا کہن والی کون ہے اوے پھینا دروازیاں تے آن متھے تے واٹ نہ پایا کرن اینا پھینا نو بوجھ نہ سمجھیا کرن اینا پھینا نمانیاں نال پیار کریا کر اللہ جان دے 300 میل دور بھی بیٹھی ہوئے ادھروں طوفان آندے آندی شاللہ میرے ویران دی خیر ہوئے انہوں اپنے ویران دائی فکر پہ جاندہ حالانکہ بیٹے ہوندے کولنے آندھی شاللہ میرے پرامان دی خیر ہوئے شاللہ میرے ماں باپ دی خیر ہوئے اللہ نے پھینا دا دلی ایسا بنا دیتا ہے یہ چھتی نالان دی میرے ویرن نکیاں ہوندیاں تو منوں دندی بھی کٹی سن اے نشان حالے باقی نا او ویر میں تیری رضائی پہنا صحابہ کہن لگے اللہ دی قسمیں اسی ویکھن ڈائیں سرکار چھتی نالی اٹھ پہنے حضرت لوگانوں دسن لگے نے پہنا دا احترام کی آپ سرکار نے آپ دے موڑیاں تو چادر لالیں اور نجف پوری آئے چادر کیڑی اللہ دی قسمیں سارے جہان دی باشیں اس چادر تو قربان کر دیاں یہ چادر ہوئے نا جن دیا اللہ سمانتے قسمہ پیا کھاند ہے یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا اور سونیاں اے چادر لے کے نمازاں پیا پڑھنا مینوں تیریاں چادران دی بھی قسمیں اللہ دیاں قسماں کھانے میرے نبی سونے اٹھے نا چھتی نالی چادر اپنی پہن دے تھلے وچھا دیتی آؤں فرمان لگے نہیں میری یہ پہنے ایتھے بہ جنگ صحاباں نے سونے اے غیر مسلمین اے تسی تھلے پاگ چادر کیوں بچھا دیتی آؤں فرمان لگے میرے صحابیوں اے میں ناکو اے عام عورت نہیں بلکہ میرے محمد رضائی پہن چل کے آگے آج میں نو اپنی پہن دا زندگی چے مو ویکھنا نصیب ہو گئے اے تا میری پہنے میرے نبی کنا احترام پہ کر دینے پہن دن اگلی گل میں سن کے تسی حیران ہو جاؤ گے میرے سونے نبی رو پہنا آؤ فرمان لگے نہیں میری یہ پہنے میں گلاں بالتاں ساریاں پچھاں گا سناں گا ساریاں بعد اندر آج میں نو دس نہیں میری یہ پہنے پہلی مرتبہ ویر دے بوے تے آئی کی میں آج برا گل کیڑیاں امیداں لے کے آئیں آج پہلی واراں پراد بوے تے کی میں آئیں اے پہن شیمہ پھر بول دیاں دی میرے ویر محمد صلی اللہ علیہ وسلم اے بار بار ویر آکھی جان دیئے انہاں کولوں پوچھو جنہاں نو ویر کہن والی کوئی نہیں جنہاں نو پرا ویر کہہ کے بلان والی کوئی نہیں میرے سونے نبی نو آندھی میرے ویر محمد صلی اللہ علیہ وسلم آندھیے سونے میرے ویر محمد آؤ میرے قبیلے والے ساتھی اے توڑے صحابہ پھاڑ کے لے آندھا قیدی بنا کے لے آندھا اونا منو ہمیں نالی نال لے آندھا کہ پہنا دے بڑی حیاء ہوندہ پراوانو چلو پہن دی وجہ کر کے ہو سکتا ہے توڑا پرا رحم کر دے میرے قوم قبیلے والے
قیدی سارے بن کے آئے رہے سونے نبی آکھیا صحابہ نو چھیتی کرو میری بہن چل کے آ گئی ہے میری بہن دی وجہ کر کے ساری قیدی رہا کر دیو ایتھے ساڑیاں پہنا بوے تے آ جان تے متھیاں تے واٹڑی مرداں آ کئیاں پراواں کولوں پہنم جے اپنی جائیداد حصہ منگ لینم اے پرا پہن دے بوے تے جان تو ہی قسماں کھا لیندے آندے تو میرے واسطے مری میں تیرے واسطے مریم اینا پہنا نو اینا آکھیاں کر اینا پہنا دے دل بڑے نرم ہوندے اینا تیاں دے اتے ظلم نہ کریا کر اینا تیاں پہنا دے حقاں دا خیال کریا کر مدینہ شہرنا اللہ سونے آج جنہیں آئے نے سارے نوی مدینہ وخا دیں ایک بارا تُسی آمین چالا کھونن حضرت دا ایک یارنا انج کر کے تشریف فرمانیں اون دا نکا جیا بیٹا نکی جی بیٹنگ پہلے بیٹا پجیا باروں نس کے باروں آندیں این دا مو متھا چوم کے ننگ اینو اپنی گودی چے بٹھا لیندے تھوڑی دیر تو بعد این دی نکی جی بیٹی باروں آئی ننگ انہیں تھاپڑی مار کے ایمی کول بٹھا لیا میرے سونے نبی نے ویکھیاں آ فرمان لگے ہو میرے صحابی آج میرے محمد دے بیٹھے آئیں اپنیاں تیاں تے ظلم کیتی جاندے ہو آج میرے بیٹھے آئی تیاں تے ظلم کیتی جاندے ہو میرے سامنے بیٹیاں دے حق ماری جاندے ہو بیٹا آیا تے تو منہ متھا چومیں بیٹی آئیے تے تو ویکھیا بھی نہیں ایویں پیار دے کے پرائی بٹھا لے او سونے نبی نے آکھیا بیٹیاں دے حق نہ ماریا کر اینا تیاں دے حق نہ ماریا کر ویکھ میرے نبی سونے نے کنا احترام کیتا ہے آ فرمان لگے میرے صحابیوں میری پہن چل کے آ گئی ہے میری پہن دے آن دی وجہ کر کے سارے قیدی رہا کر دے ہو صحابہ ہاتھ کڑیاں کھول دے پہنیں اے سارے قیدیاں ویکھیا حالانکہ سکی پہن نہیں رضائی پہنے اینا قیدیاں نے ویکھیا کہ پرادہ سلوک پہن نال ویکھیا سارے پران کھڑے ہو کیاں دینے اشہاد اللہ الہ الا اللہ ہون اج گل کی ہوندہ قسمیں کئی بد نصیب پرا پین دروازے تے آوے نا پین نو پیسے دین لگیاں 3 واراں بیوی والے ویکھ دینے پلا ویندی دینے پئی 3 واراں بیوی والے ویکھن گے پین نو پیسے دین لگیاں سن لو دیاں نال میرے نبی نے پین دا کنا احترام کیتا ہے سونیاں آپ سرکار دے دروازے تے پین کچھ دن پین رہن دیئے آپ فرمان لگے نہیں میری پین میں چاہنا باقی زندگی پرادے بوے تے گزار لے کدی اسی بھی پین نو آکھے آئے نا پینے آجا تری جائیداد ایتھے آجا اپنی جائیداد تے وجہ سی انجنا مر جاؤں گے میرے سونے نبیاں دنے نہیں میری یہ پہنے ایتھے رہ میرے کل رہ پہنا دیئے میرے ویر محمد صلی اللہ علیہ وسلم میں واپس جانا چاہنی ہوں میرے سونے نبی نے 14 اونٹ لدے مال دے پہن دے نال ٹور دیتے نے کنے اونٹ اسی 500 دین لگیاں 3 وارا ادھر ادھر ویکھنے ہاں میرے نبی نے 14 اونٹ اپنی بہن دے نال ٹور دیتے نے میرے نبی نے بہناں نال پیار کر کے وکھا دیتا ہے اگر عورت نہ بیوی دے روپ اندر آئے عورت بیوی دے روپ اندر آئے میرے پاک محمد
محمد صلی اللہ علیہ وسلم مکہ شہرن اللہ جن آئے نے ساریاں ہی مکہ وکھا دے اچھی آمین کہہ دیو گرمی بہت زیادہ میں نے توڑا بڑا احساس ہے اچھی آمین کہہ دیو اللہ جن آئے نے بیت اللہ وکھا دے تے ساڑا بابا سمسا میں نے اسی کلپ درنگ آندے سان اللہ مدت تو ہو گئی سیک دیانوں ہون جوگی سانگ بناننو جی کردان اللہ تیرے کر دے دوالے پاج پاج کے اللہ پھیریاں پاننو جی کردان اللہ تیرا کار ویکھان تیرا دار ویکھان تیرے دار وے جرا گھرا کسار ویکھان اور جتے ایک نماز دین لکھ بان دین اور تھے عمران لنگھان نو جی کردان لکھان پاپ کما بیٹھا میں حج کر کے ہون شرمندہ ہم دڑے چج کر کے ایتھوں گل سمجھو لکھاں پاپ کما بیٹھا میں حج کر کے ہون شرمندہ ہم دڑے چج کر کے ایندے تو مراد اوے 5 نمازاں بھی پڑھیں تہجد دی نماز بھی پڑھیں تے رویا کر پتہ نہیں انہیں قبول بھی کیتی ہے کہ نہیں کیتی اے تھے کئی بندے 5 نمازاں پڑھ کے آن ٹکٹ ورتان گے او جہنمی ابو جال او دوزخی اللہ دی قسم سانوں تے اپنے آپ دا نہیں پتا کہ ساڑھے نال کی بن جانا ہے کوئی بندہ دعویٰ نہیں کر سکتا کہ میں جنتی ہوں کیوں بیویں گل ہے کہ نہیں کوئی بندے تیان فتوہ لان گے او جنمی حدیث پاک جے لکھے ہیں کہ بندے نے کسی نیک بندہ سی بڑا انہیں کسی نے ایمیں آکھیا مزاق او جائے جنمیاں تو گنے جنمی تیرے کامی جنمیاں لیں اس رحمان نے آکھیا اور تیری جرت کی پئی جہنمی کہن والا میں چاہاں تے چھڑ دیاں میں چاہاں تے پھالاں تو ہوئے کون اللہ نے آکھیا چل ہن تو جن نے جہنمی آکھیا نیکان ہن تو جہنمی گنہگار جنتی ہے کدی نہ زبان چوں گل کڈی ایسا بول نہ بول دیں سونے نبی آکھے ہیں بندے تہجدہ پڑھ کے نمازاں پڑھ کے سجدے کر کے جنت دے دروازے چے پیر رکھن گے ایسا جملہ زبان چو بول بین گے ایسا بول بین گے پاک محمد دا فرمانے ایک بول دی وجہ کر کے اللہ جہنم دے ہیڑے گڑے چے لے جان گے اتھے تماشا بنے ہیں جن دے منہ دے جو آندہ ہے بولی جاندہ ہے اور 10 ایمان نال صحابہ نمازی نہیں سی بولو ایک صحابی بھی بے نماز نہیں سی ایک صحابی بھی داڑھی موڑ نہیں سی ایک صحابی بھی سودی کاروبار کرنے والا نہیں ایک صحابی بھی اللہ دی قسم شراب بھی نہیں زانی نہیں گل ایتھوں تک پہنچ چکی حضرت عثمان نے مکان دی چھاتے چڑھ کے آکھیا مدینے والے ہو میرا گناہ کیے میرا پانی بند دیں میں دسنا میرا گناہ کی کیوں میرا پانی بند کیتی کھڑے ہو میں او سمانا اللہ دی زمین تے آج مکان دی چھاتے با کھلی کر کے اعلان پیا کرنا انہا پیسہ میرے کول سب تو بڑا تاجر مدینے چے میں عثمان میں بھی مالدار ہوں میرا باپ بھی تاجر میرا دادا بھی تاجر میں سخیاں دا پترام مالدار دا پترام مالدار دا پترام اوے مدینے والیوں میں کلمہ نہیں سی پڑھیا حالے میں کافر سا غیر مسلم سا اینا پیسہ ہون دے باوجود میں کدی کسے دی تی بلے تکیا نہیں سی
اتھے مسلمان دی راہ ملی کھلا بہن دھی دا تیریاں غیرتاں کتھے گئیاں بابے سمسام لکھیا نا اگلے زمانے پچھلے زمانے کوئی کسے دی دھی بہن سرما پا لیندی سی پیو نو بخار چڑھ جاندا سی کسے دی جوان بہن سرما پا لیندی پر آ شرمندہ ہوندا گھر نہیں سی وڑدا میری بہن جوان نے سرما کیوں پا لیا ایتھے تماشا بن گیا اللہ ساڑھے حال تے رحم فرما دے اچھی آمین آکھو ایک بابا ہے میاں محمد احمد محمدی بڑا شاعر ہے وہ دس دے بھی ایک نا پچھلے تھوڑا جائے زمان وقتاں جے نا تانگے چل دے تانگے گھوڑے تانگے اور لڑکیاں نا نوجوان تیاں پہنا سکولوں پڑھ کے آ رہی ہیں کسی دی دھی بہن تکن لگیاں پہلے اپنے گھر ویکھیا کر لینی قرضے لین دا دینے کسے والے ویخ کوئی پیچھاں جا کے ویکھی کوئی تیری بہن نہ تکدا پیا ہوئے پوچھے نہ سیانیاں کیوں نو ایک قرضے لین دا دینے تیاں پہنا رشکے دے او تانگے دے بے کے آ رہی ہیں اگے کہ نوجوان نہ منڈا کھڑا ہے نوجوان انہیں نہ خط لکھ کے نہ ہتھی پھالے تانگے تے اگلے پاسے بے گیا انہیں پچھوں ہاتھ بچا کے نہ پچھوں تانگے تے اور رکا پھڑا دیتا اتے لکھیا ایسی بھی اگلے سٹاپ تے اتر جا میں تنہوں ملنا جانا انہوں با پردہ با حیاء سی رکا انہیں پڑھیا اتر پئی انہیں اشارہ کیتا لڑکی نوجوان نے بھی ادھر آج سائیڈ پر تھوڑا سائیڈ تے آنا سائیڈ تے گیا انہیں پردہ چکیا تے سکی پہن سی انہیں کہا ظالمہ کرموں کالا کردہ نہیں ہوں انہوں ویخ میرے والے ویخ دا نہیں ہوں اور کسے دی دھی پہنوں تکیں گا اللہ ضرور ایسا نوجوان پیدا کرے گا اور تیری دھی پہن والے تکے گا اکھاں چی حیاء پیدا کر اکھاں چی حیاء لیان حضرت عثمان کہنے لگے میں عثمان جنہیں کلمہ پڑھن تو پہلا زنا نہیں سی کیتا اس تو وڈا نیک کون ہو سکتا ہے میرے سونے نبی نے آکھیا عثمان اللہ سمان تے کہہ رہے ما ذرہ عثمان ما ملا بعد اليوم آج تو بعد کوئی بھی نیکی نہ کریں تے جنتی ہیں سونے اللہ دے پہنے عثمان جنتی ہیں سن لو تیان نال میرے سونے نبی دا یار عثمان 5 ٹائم دا نمازی جمعہ بھی میرے سونے دے پیچھے پڑھ دے اس دے باوجود اے نارون دے سن کے قبرستان چوں لنگیا نہیں سی جاندہ اسی گناہ کر کے بھی ہاں ہاں کرنے آکئی بد نصیب گناہ کر کے یاراں بیلیاں دی مجلس چے بے کے دس دینے میں آج فلان دی تھی پہن والے تکے ہیں آج فلان دی بچی نال تھی پہن نال میں گلاں کیتیاں نے ڈر جا اللہ پاک دے کورن میرے پاک محمد دے صحابہ نمازاں پڑھ کے بھی رون صحابہ حجاں کر کے بھی ڈر دے سن اسی گناہ کر کے بھی حسنے ایتھوں بابے سامنے آکھی ہے جناب فاروق اعظم سب کا جو رضی اللہ تعالیٰ عنہ مدینہ شہر دی گل سنا لگا ادھی رات دا ٹائم مسجد کونے چے کھڑیاں ہو کے مسجد دا کونے ادھی رات دا ٹائم فاروق اعظم مسلے تے کھڑیاں ہو کے رون دے پہنے نالے اللہ نو کہن ڈینے اللہ زونے جے تو اڈی کلم نے عمر نو جہنمی لکھے آئے تے کٹ کے جنتی لکھ دے ان دعویٰ کر کھڑا ہو کے دسنا میرے سونے حضرت عمر دا گناہ کی نکیاں ہون دے باوجود رون دے پہنے ڈر دے پہنے یہ سوات نکیاں کر کے کتے مان نہ کری کہ میں نیکاں اوہ کتے مان نہ کری میں نمازیاں کتے مان نہ کری میں حاجیاں کیوں بابے سامنے آکھیں
لکھاں پاپ کما بیٹھا میں حج کر کے ہن شرمندہ ہم اندڑے چج کر کے ہن پلا چک کے کعبہ دے سینے تو سینہ نال لگان نو جی کردہ اللہ تو اڈا بھی سینہ اتھے لا دے ملتظم نال اللہ جننے آئے نے سب دے سینے لا دے آمین جا کھونا تو اڈے بچ اللہ دے کوئی یار بھی بیٹھے ہونگے بیلی اللہ دی قسم ایس مجمع چے اللہ دے یار بیلی ضرور بیٹھے ہونگے ہن پتہ نہیں کوئی ایک بیٹھا یا دو بیٹھے نہ تین بیٹھے نہیں تو رابی جاندہ پر بیٹھے ضرور ہونگے اللہ سونے ہیں چلو جننے آئے نے اسی تیرے یار دے نہیں چلو تیرے یاران دے نال بیعتے گئے ہیں معاف کر دیں او صحابے کعب دا کتا ٹر پیا سی اللہ دے یاران نال اللہ نے جتھے یاران دا نام لیا اتھے نال قرآن چے اس کتے دا بھی نام لیا چھڑے اے آکے بیعتے گئے ہوں ان دے یاران دے نال آکے لگتے گئے ہوں اللہ جننے آئے ہوں مکہ مدینہ وخاد نبی علیہ السلام نماز پڑھا کے گھرے آئے نا ماں جی خدیجہ الکبریٰ گل آخری سن لو تیان نال عورت اگر بیوی دے رو پندر آئے نا میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم نے کنہ پیار کر کے بخا دیتے ہیں آپ سرکار اپنے گھرے تشریف لے آئے ماں جی خدیجہ الکبریٰ سب قید رضی اللہ تعالیٰ عنہ حاجیاں نوں پتہ ہے ماں جی دی قبر جنت المال اندر مکہ مکرمہ چ جنت المال ہے اوتھے ماں جی دی قبر سن لو دھیان نال ماں جی بیمار سن رو پئیاں ماں جی دے اتھرو آ گئے آندیاں نے میرے سرتاج محمد صلی اللہ علیہ وسلم 10 رمضان المبارک میرے پائی شکیل صاحب دا حکم سن لو دھیان نال کہندے سن بیوی دے حق دے بارے بھی دسن ہے سن لو بیویاں نال پیار کن ہے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم سیدہ خدیجہ رو پئیاں آدیاں نے میرے سرتاج ذرا میری گل تے سننا آپ سرکار جا کے سجدہ دے کول بہ گئے نا سجدہ رو پیندیاں نے آندیاں نے میرے سرتاج میں تو آڈے نے کاچ آج تکران تو آڈے کولوں آج تکران میں کپڑیاں دا سوال نہیں کیتا اپنا کپڑا اپنا جو کر کے کرتا میرے پاک محمد دے سامنے کر دیں دیاں نے اتے ٹانکے لگے ہوئے نے کہن لگیاں میرے سرتاج اے میرے کرتے نو ٹانکے لگے ہوئے نے حالانکہ میں او خدیجہ سن ایسا لباس پہن دی سن مکے دیاں شہزادیاں راہ ملک کھو جاندیاں سن کے خدیجہ آ رہی خدیجہ دا لباس دیکھنا ایسا میں لباس قیمتی پہن دی سن مکے دیاں شہزادیاں میرا لباس ویکن رشک کیتا کر دیاں سن آندیاں نے میرے سرتاج تو آڈے نے کانچ آکے آج تکران کپڑیاں دا مطالبہ نہیں کیتا اے پاٹے کپڑے سی سی کے پاکے گزارا پی کرنیاں نال کہہ لگیاں سونیاں آج تکران پیران جے پانلی جتی دا سوال نہیں کیتا میرے سرتاج محمد صلی اللہ علیہ وسلم آج میں لگن دیا آج میرا آخری دن آج میں دو چیزاں دو گلاں کرنیاں نے اللہ دا واسطہ جے موڑیا جے نا آپ فرمان لگے نے خدیجہ میں ساریاں دیاں وفاواں بھول سکنا پر تیریاں وفاواں میں نہیں بھول سکدا نی خدیجہ بول کی بولن ماں جی روندیاں روندیاں آپ دے موڑیاں والے ویکھیاں آپ سرکار دی چادر مبارک آپ دے کندیاں تیاں کہن لگیاں میرے سرتاج جے میں فوت ہو جاواں مینوں قبر چے لا
लादी लान तो बाद अपनी चादर ला के ए मेरे कफन ते पा देना। आ फरमान लगे ने खतीजा एवें क्यों आखी आई? मां जिरो पैंदियां ने कह लगियां मेरे सरताज मैं ये चाहनी इंदियां अल्लाह कसम खा रहे ने इन्नी कीमती चादर मैं चाहनी मैं क़यामत कराऊं ये चादर दे थले ही सोती रवां नारों ने मेरे पाक मुहम्मद भी रो पे सल्लल्लाहु अलैहि वसल्लम नाल कह लगियां मेरे सरताज मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। आ मेरी निक्की जी बेटी फातिमा कोल बैठी मेरे सरताज ए मैनू पुत्रा नालों भी प्यारी हो ए मैनू पुत्रा नालों भी सोहनी लगदी हूं मेरे सरताज। अज मैं दुनिया फानी तो जा रही हूं अपनी दिल दे टुकड़े फातिमा नू छड़ के जा रही हूं मेरे सरताज। जिंदगी अंदर इनू मां चेते नहीं आंदे ना इनू जिंदगी च मां चेते नहीं आंदे ना मेरे पाक मुहम्मद नू कहंदियां ने सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे सरताज इनू जदों भी प्यार देना इनू पहले मां वाला प्यार देना इनू बाद ते बाप वाला प्यार देना। सईदा खतीजा दी रूह परवाद हो जांदी इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। ओए सुन लो ध्यान नाल पांच खुश नसीब बंदे अल्लाह दी जमीन ते पांच बंदे हुण टाइम नहीं वरना मैं दसां पांच बंदे मुकद्दरां वाले कौन ने ओ शाना वाले कौन ने अज़मतां वाले कौन ने। अज ओ बंदा अज कई बंदे बड़े फखर दे नाल गल करदे ने यार फलाना बंदा फौत होया ओनू फलाने आलमे दीन ने कब्र च लादी उतारे और सदके जावां उन्हां दी शान दे क्या कहने। और जिन्हां नू मेरे पाक मुहम्मद ने गोडे नवा के आप कब्र च लादी उतारी है सल्लल्लाहु अलैहि वसल्लम उन्हां दी शान दे क्या कहने। जिन्हां मेरे पाक मुहम्मद ने आप फड़ के कब्र च लादी उतारे इन्हां विचों एक मां जी खतीजातुल कुबरा रज़ी अल्लाह तआला अन्हा ए ओ हस्तियां ने मेरे पाक मुहम्मद इन्हां करके कब्र च लादी पे आप उतार देने। इन्ना प्यार सी मेरे पाक मुहम्मद नो सल्लल्लाहु अलैहि वसल्लम ओंदी अज़मत ते शान दे क्या कहने जिन्हों मेरे सोने नबी आप कब्र दे हवाले कर दियोगे। इन्ना प्यार सी मेरे नबी नू मां जी ऐशा बयान कर दियां ने ईद दा दिन असीं बार गोश्त बना रही हां मेरे नबी सोने अंदर लेटे हुए ने मेरे सोने नबी अंदर लेटे हुए ने आप फरमान लगे नहीं ऐशा आवाज मारी नहीं ऐशा मेरी गल सुन। मां जी फरमान लगियां मैं कोल गई आप फरमान लगे नहीं ऐशा कुर्बानी दा गोश्त ते मेरी खतीजा दियां सहेलियां दा भी ख्याल रखी। मेरे सोने नबी ने प्यार करके विखा दिता है बीवी नाल ए औरत धी दे रूप च आवे मेरे नबी ने किन्ना प्यार कीता है मां दे रूप च आए सरकार ने किन्ना प्यार कीता है भैन दे रूप च आए सरकार थले चादरां बिछा छड़ियां ने बीवी दे रूप च आए सरकार ने आखिर कर छड़ी प्यार वाली कब्र च लादी ला के मिसाल कायम कर दी। दुआ करो अल्लाह सानू भी धीयां भैनां दा एहतराम करन दी तौफीक अता फरमाए। अल्लाह जिन्ने तुसी आए हो अल्लाह मेरे समेत मैं मुसाफर हाँ दुआ देन लगा अल्लाह तुहानू किसे शय दी थोड़ ना आन देवे। बड़ी गर्मी अंदर बहना बड़ा मुश्किल है इंशाअल्लाह फिर कदी सी व आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। जी चंद शेर चंगी गल ना कोई बंदा करे तो चंगी आंदी बोलो चंगी। बाबे मियां मुहम्मद बख्श ने मोती परो दिते हर हवाले नाल। बाबे को एक बंदा आया बुजुर्गों
انہیں کہا بابا جی میں حالات میرے مندے ہوئے نے سارے کنڈ کر گئے، جو حالات مندے ہوئے نے یار بیلی بھی چھڑ گئے، پہنا پرا بھی نہ کنڈ کر گئے۔ بابا دے روگاں وچوں رو گیا نوکھا تے جس دا نام غریبی، کنڈ وکھا کے لنگ جاندے نے دل دے یار قریبی، دشمن مرے اوے خوشی نہ کریے سجنا بھی مر جانا، دیگر تے دن گیا محمد اوڑکنوں ڈوب جانا، بیلی بیلی ہر کوئی آکھے اوے میں بھی آکھاں بیلی، او سویلے دا کوئی نہیں ہو بیلی جدوں جاسی جان اکیلی، اللہ تو بیلی تے سب جگ بیلی، ان بیلی بھی بیلی، یاراں باج محمد بخشا سنجی پئی حویلی، اوہ جیڑی مہندی رنگ نہ دیوے، اوہ جیڑی مہندی رنگ نہ دیوے، اوہ جیڑی مہندی رنگ نہ دیوے، اوہ کی اندہ موڑ لانا، جتھے گیاں دی قدر نہ ہووے کی محمد جانا، ایک گناہ میرا ماں پہ ویکھے اوہ دیوے دیس نکالا، لاکھ گناہ ساڑا رب پہ ویکھے پردے پاون والا، میں انا تے تلکن رسلتا اوہ دیوے کون سنبھالا، ہر کوئی تکے دیون والا، شاہ تو ہاتھ پکڑن والا، اوہ مرد وینگارے توجہ مرد وینگارے اوہ کدی نہیں ہارے، رہندے شیر مرے لے، اوہ مرداں ہوتے آندے رہندے اوکھے سوکھے ویلے، مرداں ہوتے آندے رہندے اوکھے سوکھے ویلے، اوہ دنیا ہوتے جو کم نایا وے اوکھے سوکھے ویلے، او سب فیض دیاری نالوں بہتر یار اکیلے، اوہ مندے یار دی یاری میں توجہ برے یار دی مندے یار دی یاری میں، جی میں روکھو کھجور توپ لگے تے چھانا دیوے، پوکھ لگے تے پھل دور توپ لگے تے چھانا دیوے، پوکھ لگے تے پھل دور، ایک بابے نو بندے آکھیا میرا ابو ٹر گیا کر وچوں، ماں ٹر گئی ہے کر ویلا ہو گیا، بابا دے اس گلشن دا حال کی دساں پتران، اس گلشن دا حال کی دساں، اوہ ٹر جائے جس دا مالی، پھول بوٹے کرما جاندے نے جے نہ ہووے رکھوالی، اوہ نامان کری پتران تے یاراں تے کیوں، بکو بکی مٹی پاون، بکو بکی اے مٹی پاون، ٹیر کرنے او چیرا، اے پڑ درود کرانو آمن، پرتن پاون پھیرا، اوے کر کر بدیاں بڑھا ہویوں، اے نکل گیا کو بتیرا، ہونوی بدیوں باز نہ آیا، واوا شخص دلیرا، اوے چنگیاں دالتے ہر
کوئی ہوندا اور نجف پوریا چنگیاں دا تے ہر کوئی ہوندا تو مندیاں دا والی ایکو سہارا تیرے نام دا ساڈی عملوں جولی خالی ایکو سہارا تیرے نام دا ساڈی عملوں جولی خالی ربا تیریاں تو ہی جان ربا تیریاں بابے نے ایک بندہ ویکھیا انہیں کتے دا بچہ ایتھے بیٹھا گودی جے دودھ پیا پہلاندہ کتے دا بچہ ایتھے گودی جے بیٹھا کے بابا اگے گیا ایک بندہ رات لمحہ پیا بھوک دا ماریا بابا اندر ربا تیریاں تو ہی جانے اور ربا تیریاں تو ہی جانے اے کی کھیڑ بنائی کتے بندے رات نو پکھے سومن کتے کتے کھان ملائی کتے بندے رات نو پکھے سومن کتے کتے کھان ملائی گل بڑے دھیان نہ سن والی ایک بندے نو بابے ویکھیا کوٹھی پیا بناندہ اچے بڑی محل پیا بناندہ بابا واپس آیا نہ مزدور سارے غائب نہ مستری بابے آکھیا کدھر گئے مزدور مستری بابا جی کوٹھی بنان والا فوت ہو گئے ہیں مستری مزدور سارے پاج گئے نے کوٹھی بنان والا ٹر گئے ہیں بابا کوٹھی والے ویہ کے آندہ ایک بلبل سی باغ دے اندر ایک بلبل سی باغ دے اندر آلنا پیسی بنان دی اجنی چڑھیا توڑ محمد اڑ گئیے کرلان دی بابا دے نال نصیبان کفن جمیل دا پائی شکیل صاحب پائی نصیر صاحب نال نصیبان اوے نال نصیبان کفن جمیل دا اوے نال خاک دی تیری وارس نہ کرمان وارسان دا رب بے وارس کرمار دائی نال نصیبان کفن جمیل دا اوے نال خاک دی تیری ہر شے مال مال بینائے بندیا کوئی بھی شے نہیں تیری اے دنیا ایک مسافر خانہ ایک جاویں گیا تو ساں سنے ہیں کہ پائی حاجی سلیم صاحب فوت ہوئے اللہ نے پائی بلال نو بیٹا دیتا کی مطلب دنیا ایک مسافر خانہ ایک جاویں گیا اوے کندی مجال محمد بخشا ایتھے پکے ڈیرے لاویں اے دنیا ایک چکی چکی یاروں اسی سب سدے دانے ٹور گئے یار محمد بخشا کی راجے کی رانے ٹور گئے یار محمد بخشا کی راجے کی رانے اور چنگی مندی یاراں کولوں مندی سجنا کولوں اور چنگی مندی یاراں کولوں کئی واری ہو جان دی یار یاراں دا گلا نہیں کر دے اصل فریت جنان دی اور پانڈے ہوتے نیوں لگانی ساڑی کے دھنائی نیوں لگاؤ سکاری گرتے جس نے شکل بنائی نیوں لگاؤ سکاری گرتے جس نے شکل بنائی ماپیاں دے کاروں مر گزاری اوے نوجوانوں میری ماں پہنا بھی سن جوانوں سن لو ماپیاں دے کار عمر گزاری ماپیاں دے کار عمر گزاری اوڑک ساور جانا جن پر دے ماں پیو کا
کجے ساس کجے نہیں جانا اور جن پردے ماں پیو کجے ساس کجے نہیں جانا تیرا آشر پڑھن لگا اے بابے نے قبر چے کھو کے پڑھیا سی قبر چے کھو کے ایک بابے دا یار ٹر گیا قبر چے لادی لان لگے بابا دا ٹھہر جاؤ آخری وارا میں نو یار دا منہ تک لہن دیو لوگ ٹھہر گئے بابا قبر چے اتریا بابے نے یار دے متھے تے ہاتھ رکھیا لے او یار حوالے رب دے لے او یار حوالے رب دے اوے تمہیں کیا کر یاراں تے مٹی پا کے کیا کر اپنے امی ابو پراواں تے مٹی پا کے لے او یار منہا خلقناکم وفیہا نعیدکم پڑھ کے کیا کر لے او یار حوالے رب دے لمی پیوں جدائی حشر دہاڑے آن ملانگے اور امید نہ کائی میں محمد ٹھگ محمد میں محمد چور جے جندہ لوگ کی کلمہ پڑھ دے او محمد اور جے صلی اللہ علیہ وآلہ وسلم چنگی گل کوئی بندہ بھی کرے چنگی ہوندی بعض بندے نا کسے جٹ زمیندار دی کسے انپڑھ دی گل نہیں سن دے بھی ایویں پاگلیاں ماری جاندے ہر بندے دی گل سنیا کرو کسے دے کولوں انسان کچھ لب جاندے ہے تسی میں دسو ایمان نال سارے صاحب علم بیٹھے ہو کفل نے کنے گھنٹے واہ سنی تے کڑے عالم دی سنی سی کفل نے کنے گھنٹے واہ سنی تے کڑے عالم دی سنی ایک بیوی نے کیا سی کفل میرے حال تے رحم کر ایویں چند منٹاں دی لذت کنے سال جہنم چے سڑیں گا اے جملہ بس کوئی لمبی چوڑی واز نہیں انہیں کہ اللہ والی نکل جا میرے دروازے تے کھو جا گداماں دے دروازے کھلے جو مرضی لے جا تیرے ایک بول نے کفل دے دل دی دنیا ہلا دیتی ہو کھڑی ہو میرے دروازے تے رب نو بس اینا کہہ دے رب نو جان لگیاں اللہ کفل نو معاف کرتے کوئی بندہ بھی گل کرے تے دھیان لگ سن لیا کرو ایک بندہ نا رات گزر رہا سی توجہ بس میں گل مکان گرمی بہت زیادہ رات نا گزر رہا سی انہیں ویکھیا بھی ایک دروازے تے باہر لکھے ہے مکان برائے فروخت انہیں جا کے دروازہ کھڑکا ہاں پائی کنے پیسے انہیں کہا جی 80,000 روپیہ لینا ہے فائنل انہیں کہا ایلا چک 80,000 مکان خالی کر انہیں کہا ویر سردار صاحب پیسے دے دے غریباں تے میں نو ایک مہینہ ٹائم دے کہ میں مکان اگو لب لوں بندہ کو رحم دل سے انہیں کہا ٹھیک ہے مکان میرا ہو گیا مہینہ ٹائم ہے تے بہ جاتے اٹھ جائیں مہینہ لنگیا نہیں 27 دن لنگے 28 دن لنگے دوبارہ سردار مکان لین والا ایمیں گزر پیا ایمیں گزریا تے گھر وچوں بچیاں دے روون دی آواز آ رہی سی دروازہ کھڑکایا ہاں بھئی خیر تے ہے مکان بیچن والا باراں دے سردار جی خیریے بچے روندے کیوں پینے آندہ سردار جی 3 دن باقی نے بچیاں روندیاں پہیاں نے ابو کتھے جاؤں گے مکان تاں ویچے آئے مجبور ساں مکرو ساں تے کتھے جاؤں گے بچیاں روندیاں پہیاں نے سردار رک گیا سوچی پہ گیا جس ٹائم بندہ سوچی پہندہ ہے گل بن جاندی ہے سوچ سوچ کے آندہ ہے اوہ سونے میں کر نس کے ہو میریاں بھی بیٹیاں ہیں تے کسے دیاں بیٹیاں آپ دیاں بیٹیاں دیاں نے جا بچیاں نو دل نہ لاغ کے پریشان نہیں ہونا 80,000 میں چھڑیا تے مکان میں چھڑیا جا نس کے جان تھیاں نو دل نہ لاتے کین رونا سن لو
میری گل سن لو، نہیں بھی دل کردہ سن لو، جڑا بندہ چاہتا اللہ مینوں ذلیل نہ کرے، ضائع نہ کرے، اللہ دی مخلوق تے رحم کیتا کرو۔ ماں جی ختیجہ نے کیا سی سونیا، انکا لا تصل الرحم، تسی ماڑیاں تے رحم کر دے، اللہ تنوں کدی ضائع نہیں کرے گا۔ ماڑیاں تے رحم آکھیا جا نس کے جا انہوں کہہ رونا 80,000 بھی چھڑیاں تے بولو مکان بھی چھڑیاں، اے غریب مکان بیچن والا ہور اچھی اچھی رو پیندہ ہے، ہور اچھی اچھی رو پیندہ ہے، سردار آندہ ہے ہون تینوں کی بنے ہیں، میں پیسے بھی چھڑ دیتے نے مکان بھی، تو آپ اچھی اچھی چیخاں مرن لگ پہ ہیں، ہون تینوں کی مسئلہ ہے۔ او غریب بڑا بندہ رو رو کے آندہ ہے سردار جی تیرے ورگے بھی بندے اللہ دی زمین تھلے نپے جان گے، تیرے ورگے ساڑھے ورگے ماڑیاں تے رحم کرن والے بندے بھی اللہ دی زمین تھلے دفن کیتے جان گے، کیا تیرے ورگے بندے بھی دفن ہو جان گے، رحم کرن والے تیرے بندے انج دے انساناں دی تے بڑی لوڑے۔ سرداراں دے ٹھہر جائیں ٹھہر جائیں ٹھہر جائیں، ایلا پیسے ہور لے لے، کڈے جیب چوں پیسے آوی لے لے، انہیں کہا سردار جی اگے تیرا بڑا احسان ہے کدے دین لگا ہے، آندے او ویر تاں دین لگا، آوازاں بڑیاں سنیاں سن پر اج تک مینوں میری موت نہیں سی یاد آئی، آج تیرے ایک بول نے مینوں میری موت یاد کروا دیتی ہے۔ کوئی بندہ بھی گل کرے تے دھیان نال سنیا کرو، ہو سکتا ہے ان دی گل دل تے اثر کر جائے، اللہ جاندا ہے کدوں کسے دی تقدیر بدلن لگ دی بگیاڑ چا لاکھے تے بندہ جنت دے راہ پہ آ جاندا ہے۔ دعا فرماؤ اللہ سانو عمل دی بھی توفیق عطا فرمائے۔ بزرگوں پراؤ جوانوں تیاں پیناں دے حق نہ مارے آج، اپنی زندگی چے پتراں دے نہ زمین نہ لیا جے، ورنہ 100 حج کر کے بھی قبر چے جا ڈانگاں پہن گیا لتر پہن گے، تو ہوئیں کون اپنی حیاتی چے وراثت دین والا، قرآن نے وراثت دا نہ ہی مرن تو بعد لے ہے، اس واسطے تیاں نو حقاں تو محروم نہ کریں، ورنہ اللہ دے دربار چ انہاں بچیاں دے ہاتھ ہون گے، تیرا گریبان ہوئے گا، کھچ کے محشر دے میدان چے لے آون گیاں۔ اللہ تیاں پیناں دے حقاں دا خیال کرن دی توفیق عطا فرمائے، جو سنیا ہے ربنا تقبل منا، یا اللہ قبول فرما لیں، وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ سارے بھائی ایک نا سن لو حافظ صاحب دی اور سننی دے گے نہیں، اٹھ بھی حافظ یہ سننی دے، ہاں جی، یا الہنا و الہ کل شیء لا الہ الا انت یا ذا الجلال والاکرام، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ میرے سونے اللہ میرے بھائی بلال دے بچے نو قرآن دا حافظ بنا دے، عالم دین بنا دے، مبلغ اسلام بنا دے، عالم با عمل بنا دے۔ ایس مجمع اندر جنہ کول بھی اے نعمت نہیں اللہ نیک بیٹے عطا فرما دے، جنہ پہنا کول ویر نہیں اللہ نیک ویر عطا فرما دے، جنہ کول بیٹیاں نہیں اللہ اے عظیم نعمتاں بیٹیاں والی نال سب نو مالا مال فرما دے، اللہ سانو پہنا نال پیار کرن دی توفیق عطا فرما دے۔ اے جنہیں آئے نے اللہ سونیاں تسی ویندے پے ہو گرمی دے موسم چے کیویں بیٹھے نے تیرے گھر اندر جذبے نال، اس گرمی دی وجہ کر کے سانو قبر دی گرمی کولوں محفوظ فرما لے، سانو حشر دی گرمی کولوں محفوظ فرما لے۔ میرے سونے اللہ ساڑھے حاجی اسماعیل صاحب، حاجی عبدالرحیم صاحب، اللہ انہوں نے مکمل صحت عطا فرما دے، اچھی آمین آنکھوں، اللہ مکمل شفا عطا فرما دے، اللہ پائی حاجی سلیم صاحب نو جنت الفردوس جی اللہ مقام عطا فرما دے،
तुहाडे ऐस इत्थों कस्बे गाँव दे जिन्ने भी मुसलमान कबरां च पै ने या अल्लाह सब नूं मुआफ़ कर दे, कबरां हद निगाह वसी फरमा दे। अल्लाह रखी सलाम ते मारी ईमान ते आखिरी टाइम कलमा नसीब फरमा दे। अल्लाह सारियां आमीन कहना प्यार नाल। अल्लाह सानू दुनिया दी हर किस्म दी जिल्लत कोलों, शर्मिंदगी कोलों, आजमाइश कोलों, परेशानी कोलों महफूज फरमा लै। सानू हर किस्म दी जिल्लत कोलों महफूज फरमा लै। अल्लाह सानू कबर दी सख्ती कोलों, महशर दी गर्मी कोलों महफूज फरमा लै। साडे पल्ले अमल एक भी नहीं, गुनाह ही गुनाह ने, लेकिन मालका असी मन गए तेरे मुजरम, असी तुहाडे मुजरम हाँ, तुसी जज हो। असी मन गए मुजरम। अल्लाह जिस टाइम कोई बंदा मन जाए या जजा होंदी या सज़ा होंदी, असी सज़ा लैन जोगे नहीं, जजा देंदे हैं सानू मुआफ़ कर दें। अल्लाह सानू मुआफ़ कर दें। अल्लाह जी ऐस मजमे अंदर चिट्टियां सफेद बालां वाले बुजुर्ग बैठे हुए ने, तुसां आप आखिया मैं ज़मीन ते इन्हां बाबियां दा हया करना। अल्लाह इन्हां बुजुर्गों के चिट्टियां वालां वाले वेखदियां होया सानू सारियां नू मुआफ़ कर दे। जिन्ने आए ने सानू मुआफ़ कर दे। ऐस मजमे च जे कोई माँ बाप का ना फरमान बैठा, अल्लाह जी फरमा बरदार बना दे। जे कोई बेटा अपने बाप का माँ का ना फरमान है, या अल्लाह फरमा बरदार बना दे। जिन्हां दे माँ बाप अल्लाह जिंदा ने, तंदुरुस्ती वाली जिंदगी अता फरमा दे। जिन्हां दे अजीम नेमतां माँ बाप फौत होए ने, अल्लाह मुआफ़ कर दे, निगाह वसी फरमा दे। मेरे सोने अल्लाह ऐस भरे मजमे विच कोई मेरा भरा वीर बुजुर्ग बेरोजगार होणगे, परेशान होणगे, शाहा तेरे खजाने भरे पैने, तेरे खजाने ते भरे पैने, रिज़्क़े हलाल सब नूं वाफर अता फरमा दे। इन्हां मेरे भरावां बुजुर्गां नूं किसे शै दी कमी ना आंदी, रिज़्क़े हलाल नाल माला माल फरमा दे। ऐस मजमे च जिन्ने भी उलमाए किराम ने, अल्लाह उलमाए किराम दी हिफाजत फरमा, इन्हां दे गैबी मददां फरमा। दुआ फरमा अल्लाह मुल्क पाकिस्तान दे हाल तेरे फरमा दे। जिन्ने जवान बेनमाजी ने अल्लाह 5 टाइम दा पक्का नमाजी बना दे। जिन्ने मेरे वीर आए ने सब नूं अल्लाह जी मक्का मदीना विखा दे, बार बार विखा दे, हर मैन दियां रौनकां बहाल फरमा दे। वसल्लल्लाहु तआला अला खैरि खल्किही मुहम्मद वालिही व सहाबिही व अहली बैतिही व ज़ुर्रिय्यातिही अजमाइन बिरहमतिका या रहमान।